السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. بسم اللہ الرحمن الرحیم. آر ٹوڈیز ٹاپک از فروٹس نیم, پھلوں کے نام. اوکے, ان اردو وی کال بنانا کیلا. کاف, سوری وی گوئنگ ٹو رائٹ دس لائن. کاف یہ لام الف لا کیلا. ایپل از سیب. سین یہ بے. نیکسٹ از پیچ. پیچ از آڑو. آڑو رے اینڈ واؤ آل ایم ریٹن سیپریٹلی. نیکسٹ از گاوا. امرود. امرود میم رے مر واؤ اینڈ دال امرود. پیئر. نیکسٹ از پیئر. ناشپاتی نون الف نا شین پیلف پا تے چھوٹی تی ناشپاتی. اوکے, پائن ایپل از اناناس. اناناس. نیکسٹ از اورنج. از وی یوز کینو ان مالٹا بوتھ فار اورنج. کوکونٹ از ناریل. گریپس از انگور. انگور. نیکسٹ از مینگو. آم. میلن از خربوزہ. خربوزہ. اینڈ واٹر میلن از تربوز. تیرے تر بے وا بو سی تربوز. کسٹرڈ ایپل از شریفہ. شریشر یہ اینڈ فے یہ شریفہ. پپایا از پپیتا. پ پی تا. اوکے, جزاک اللہ خیرن کثیرن.